السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسیں سارے ہسدے رہوو تے وسدے رہوو۔ لو وی دیکھ لو، رنگ برنگا چٹا پٹی دا دوپٹہ، کہ کنے کلرفل دوپٹہ وے۔ مینوں اپنے بچپن دی وی یاد آ گئی کہ چٹا پٹی دے غرارے چلدے ہوندے سن، چٹا پٹی دے دوپٹے، ایہنوں چٹا پٹی دے کہیا جاندا وے، اور نال غرارے وی اس طرح ای بندے نیں۔ تے اوہ وچ تے فیر ظاہر اے ہور نویں نویں فیشن آندے نیں، نویں نویں چیزاں آندیاں نیں مختلف۔ ہر سال بعد کی، 2 مہینے بعد، 4 مہینے بعد ای ہن تے فیشن بدلن لگ گئے نیں۔ لیکن ایہہ میرے بچپن دیاں یاداں وچ وی محفوظ اے کہ چٹا پٹی دے دوپٹے یا غرارے ہوندے سن۔ تے بچیاں بڑے شوق نال، گھر گوٹا لگدا سی تے اوہناں نوں استعمال کیتا جاندا سی۔ تے میں اج بازار گئی، بازار میں تہانوں دسیا وے کہ بازار تے میں جا رہی آں مسلسل، شاپنگ ظاہر اے چل رہی اے، نالوں نال اسیں شاپنگ وی کر رہے آں، نالوں نال اسیں مل وی رہے آں ساریاں نوں، رشتے داراں نوں، دوستاں نال ملاقات چل رہی اے، پر ویڈیو بنان دا سلسلہ ذرا گھٹ ہویا اے، کیونکہ اوہ دسیا تہانوں، کئی دفعہ دس چکی آں کہ چھینا جھپٹی دا ڈر اے، اور فیر کسے دے گھر وی جاؤ تے ایتھے ذرا لوک شائے ہوندے نیں، کیمرے دے سامنے آندے ہوئے لوک جھجکدے نیں، تے اس توں میں فیر کوشش نئیں کیتی زیادہ۔ تے ایتھے بیٹھ کے میں سسٹر ول واپس آئے آں، اسیں بازار گئے ساں، ایہہ میں دوپٹہ اج خرید لیا وے۔ تسیں دسو کہ تہانوں ایہہ کلر کیسے لگے نیں؟ بہت ہی پیارا دوپٹہ مینوں لگیا تے بس کہندے ٹھاہ کر کے دل نوں کوئی چیز لگ جاندی اے تے اس طرح میرے وی دل نوں ٹھاہ کر کے وجیا دوپٹہ تے میں لے لیا۔ میں کہیا، اوئے ہوئے، اینا سوہنا دوپٹہ، اینے سوہنے رنگ، ایہنوں کون چھڈے گا؟ تے میں تے وی فوراً سے پیشتر جیویں ہوندا اے نا، اوہ لے لیا کہ بھئی چلو ایہہ کسے وی سوٹ تے چل جائے گا۔ پر ایویں بچپن دیاں یاداں میں اج اس دوپٹے دے حوالے نال وی اپنیاں جیہڑیاں نا اوہ کر لئیاں تازہ۔ اک میں چوڑیاں دا سیٹ لیا اج، ایہہ لے کے آئی۔ چوڑیاں دا میں پاواں گی تے فیر تہانوں دکھاواں گی۔ تے اک ایہہ سیٹ لیا میں اور نال ایہہ میں دوپٹہ لیا، نال ہور چھوٹیاں چھوٹیاں چیزاں خریدیاں۔ تے اس طرح اسیں اپنی شاپنگ نالوں نال کر رہے آں۔ کجھ لان دے سوٹ میں لئے، اک دو تن، کہ بھئی گرمی آ رہی اے تے ایتھے وی موسم بدل رہیا وے، لان دے سوٹ لئے۔ تے کجھ اسیں ٹیلر دے کول گئے، کپڑے جس دن میرے سل کے آ جان گے تے میں فیر تہانوں سارے کپڑے وی دکھاواں گی کہ بھئی ایہہ سل کے آ گئے نیں۔ تے اوہ ٹیلر کول چلے گئے نیں کپڑے۔ اج اسیں بڑا کم نپٹایا۔ ٹیلر نوں کپڑے دتے، کوئی میچنگ چکی، فیر اوہ ریشمی کپڑے سلنے دتے، ایہہ اوہ، ایسا کر کے جیہڑا میچنگ میچنگ، ایہہ اوہ، بھئی دوڑاں لگیاں پئیاں ساڈیاں، کیونکہ شادی وی اے، اوتھے وی تیاری کرنی اے شادی تے جان دی، تے اس توں فیر خاصا اسیں مصروف رہے آں۔ ہن اسیں واپس آئے آں، تھک ٹٹ گئے آں وی، تھک ٹٹ گئے آں اسیں، کیونکہ خاصی تھکاوٹ ہو گئی۔ میرے گوڈے چ، سجے گوڈے چ وی بڑی درد ہو گئی اے۔ پھر پھر کے، پھر پھر کے اس دے بازاراں وچ تے رکشیاں وچ نا گوڈے چ وی درد نکل آئی اے۔ پر کوئی گل نئیں وی، پاکستان آئے آں، کوئی مذاق گل تے نئیں اے نا کہ اسیں اپنے وطناں نوں لوٹے آں، اپنے وطناں چ آئے آں تے اوہدے وچ فیر تھوڑی بہت تکلیف وی ہوندی اے تے کوئی گل نئیں، اوہ مینوں مسئلہ نئیں کردی۔ میں تھوڑا جیہا گولی شولی کھا لینی آں تے نالوں نال فیر میں ٹری جانی آں کہ نئیں، نو پرابلم بھئی، کوئی پرابلم نئیں سانوں۔ تے ساڈا بہت اچھا جا رہیا ٹور، کراچی توں لے کے حیدرآباد تک دا ٹور زبردست ٹور رہیا کہ اسیں فش وی کھادی اے، اج اسیں مچھی فرائی کرنی اے۔ اس دن اسیں مچھی دا شوربا کھادا سی، اج فش فرائی کھانی اے تے نال اسیں حامد دی بریانی۔ تے بس اس طرح بڑے مزے مزے دی چیزاں چل رہیاں نیں۔ احسن دا میں انتظار کر رہی آں کہ احسن آ جاوے جلدی دے نال، تے فیر احسن دے نال فیر میں جا کے نا تے فیر میں اچھا جیہا تہانوں پورا سیر کراواں گی کہ اپنا چاندنی وی دکھاواں گے، جیہڑا وے تہانوں بامبے بیکری، حیدرآبادی بامبے بیکری دے کیک بڑے مشہور نیں۔ پاکستان چ رہن والے زیادہ تر لوکاں نوں پتہ ہووے کہ بامبے بیکری دا اک نام اے۔ کیک بڑے زبردست نیں، اوہ وی تہانوں میں دکھاواں گی۔ تہانوں ریڈیو پاکستان دی عمارت وی دکھاواں گی، تہانوں بورڈ آفس دکھاواں گی، کورٹ دی بلڈنگ دکھاواں گی۔ جیہڑے خاص خاص چیزاں شہر دیاں نیں نا، اوہ میں تہانوں سارا دکھاواں گی۔ پر اوہ فیر احسن آ جائے، فیر میں گاڑی تے بیٹھ کے جاواں گی۔ رکشے تے بہت ڈر لگدا وے کہ اوہی چھینا جھپٹی دے حوالے دے نال، تے اس توں فیر گاڑی وچ بیٹھ کے ایسا ایسا کر کے رہواں، تھوڑا گھما گھمو کے تہانوں دکھا دیواں گی۔ حیدرآباد شہر، ٹھنڈیاں شاماں دا شہر، زبردست شہر۔ تے بھئی ایتھے تے اسیں زندگی دا بیشتر حصہ ایتھے گزاریا وے۔ تے مینوں تے بہت ہی پیارا لگدا وے کہ میں کسے دن اپنے گھر وی جاواں گی، جیہڑا اوہ گھر سی، ہن میرا گھر تے نئیں رہیا، کسے ہور دا گھر ہو گیا وے، پر ایہہ وے کہ میں اوہ در و دیوار ضرور دیکھاں گی، دن در و دیوار وچ میں اینا ٹائم گزاریا، اینا زیادہ ٹائم تے میں اپنے ماں باپ دے گھر نہیں گزاریا، جنا ٹائم میں اوہناں گلیاں چ یا اس گھر چ گزاریا۔ بہت بڑا گھر نہیں سی، چھوٹا ہی گھر سی، پر ایہہ وے کہ یاداں بہت وڈیاں نیں۔ اوہدے ہر کونے توں اک یاد وابستہ ہے، چاہے کچن ہے کہ میں سوچنی آں میں ایتھے مصالحے رکھنی ساں، ایتھے ایہہ کرنی ساں، ایتھے میرے بھانڈے پئے ہوندے سن، ایتھے میرا ایہہ پیا ہوندا سی، تے اک اک چیز میرے ذہن وچ ہے۔ اوہ خواہ بیڈ روم ہے، خواہ، کی کہندے، ڈرائنگ روم ہے، جو وی ہے نا، میری یاداں وچ ساریاں چیزاں محفوظ نیں۔ ہر چیز دا نقشہ وقت دے نال بدل جاندا وے، پر تہاڈے دماغ وچوں اوہ چیزاں کدی نہیں جاندیاں۔ میں اوتھے وی جاواں گی، اپنا پرانا محلہ وی تہانوں دکھاواں گی، لیکن ہلے ذرا اسیں دوسرے پاسے لگے ہوئے آں کہ جیہڑے اسیں درزیاں نوں کپڑے دینے نیں، شاپنگ وغیرہ کرنی، اوہ کر کے، تاکہ ٹیلر وغیرہ سیندے رہن تے اوہ فیر کیونکہ شادی وی ہے، شادی تے جانا ہے، کپڑے شپڑے تیار کرا لئیے۔ چلو بھئی، بازاراں دے چکر ساڈے نالو نال چلدے پئے نیں۔ دوپٹے پیکو کرا لو تے بھانڈے کلی کرا لو، تے اوہ سارے سلسلے وچ چلدے نیں۔ تے اس طرح اسیں جیہڑا وے نا، بڑا اچھا ٹور میرا ثابت ہو رہیا وے۔ تے ٹرین دا سفر وی اسیں تیاری کر لئی اے، ٹرین دے سفر دی۔ تے ٹرین وچ بیٹھ کے میں ضرور اک گل کراں گی تہاڈے نال، اپنے بچپن دیاں یاداں اسیں فیر اک دفعہ شیئر کر لواں گی تہاڈے نال۔ تے اج وی اسیں چھوٹیاں چھوٹیاں ہور وی کئی چیزاں خریدیاں نیں، لیکن ایہہ مین جیہڑی خریداری کیتی اپنے بچپن دی یاداں دے حوالے نال، چٹاپٹی دا دوپٹہ، چٹاپٹی کا دوپٹہ میں نے خرید لیا ہے اور میں نے پہن لیا ہے۔ تے میں اپنی بچپن دی یاد اپنی تہاڈے نال میں شیئر کر لئی اے۔ تے ہن اسیں کھانے آں، بھکھ وی بڑی لگی اے، بازار چل چل کے، چل چل کے اینی بھکھ لگی، کجھ وی نہیں کھادا۔ اتفاق ایسا کہ اسیں اینے اوہ سب اوہدے وچ بزی ساں کہ اسیں بڑے مصروف رہے کہ اسیں کجھ وی نہیں کھادا۔ ہن اسیں کھانا کھاواں گے تے اگر ممکن ہو سکیا تاں میں کلپ بنا لواں گی فش فرائی کردے ہوئے یا کجھ کردے ہوئے۔ میں کل تہانوں دکھا دیواں گی کہ فش جیہڑی فرائی کرو، بڑی بئی مچھی، مزے دی مچھی ہوندی اے، مٹھے پانی دی مچھی۔ جیہڑی سمندر دی مچھلی ہوندی اے، اوہدا ٹیسٹ ہور ہوندا وے۔ جیہڑے مٹھے پانی دی دریا دی مچھلی پھڑ کے لے کے آندے نیں نا، روہو مچھی تے کرڑا، کرڑا تے پرسوں دسیا ناصر، اک کرڑا کہندے نیں اوہنوں، اوہدا ٹیسٹ کجھ ہور ہوندا وے۔ بہت مٹھے پانی دی مچھلی the test اپنا ہی ہوندا وے۔ تے اوہ فرائی ہون لگی اے فش، تے نال اسیں کھاواں گے، بریانی لے کے آئے آں، حامد بریانی۔ تے بڑا رش لگیا سی اوتھے، اسیں رکشہ روک کے اسیں اوہدا حامد بریانی لئی تے اسیں ہن نال اپنا کھانا شانا کھاواں گے۔ مینوں اینا شوق آیا، چاء چڑھیا، میں کہیا بھئی ایہہ دوپٹہ لے کے میں اک ویڈیو بنا لواں اپنی اک یادگار، کہ مینوں دوپٹے دے کلر بڑے اچھے نیں۔ تسیں مینوں کمنٹ وچ دسیو کہ تہانوں میرا دوپٹہ چنگا لگیا کہ نہیں لگیا۔ عظمیٰ، تسیں مینوں ضرور دسیو کمنٹ وچ کہ تہانوں کیسا لگیا میرا دوپٹہ۔ تے دوپٹے دے حوالے دے نال جیہڑا نا میرا بڑی خوشی، کجھ انوکھی خوشی اے۔ تے ایہہ جیہڑی یاداں جیہڑیاں بچپن دیاں، اوہ پچھا تے نہیں چھڈدیاں، پر اسیں کوئی نہ کوئی چیز خرید کے، کوئی نہ کوئی چیز اسیں کر کے، استعمال کر کے اپنی یاداں نوں تازہ کر لینے آں۔ تے فیر ملنے آں تہاڈے نال اک نویں یاد دے نال، نویں گل دے نال۔ اج دا ساڈا احوال اینا ہی اے۔ میں تہانوں تھوڑا جیہا اپنا روم دا جائزہ کرا دینی آں تے میرے ولوں اللہ حافظ تے رب راکھا۔ لو بھئی، ڈرائنگ روم چ بیٹھی آں، میرے سوا کوئی نہیں ایتھے بیٹھا۔ کلم کلی میں، کلی کلی جان، دکھ لکھ تے کروڑ نیں۔ ایہہ لو، ایہہ چوڑیاں دیکھ لو، چوڑی، چوڑی والا، چوڑی والا، چوڑی والا۔ تے چوڑیاں دیکھ لو، بڑیاں زبردست مینوں لگیاں نیں، میں لے لئیاں نیں۔ فیر ملنے آں اک نویں یاد دے نال۔ اللہ حافظ تے رب راکھا۔